واہ یار، مڈھوں۔ مہربانی جی۔ بھج کے کیویں رتی ہوئی اے، پچھ نہ حال پنجیری دے، لذتاں بر آفتاب نہ میچن، بھل کے نال پنجیری دے۔ محسن بھائی، منکت سیر تے پا نہیں بندی، ایہدے ہوندن ہور حساب، بکاں نال لٹیون جوگے ہوندن تھال پنجیری دے۔ مہربانی جی۔ اس توں بعد میں اپنے استاد محترم نوں اک خراج تحسین پیش کرنا ہے جی۔ کوئی بھل کے ہی اپنیاں سوچاں دی حد تائب دے نال نہ میچے۔ کوئی بھل کے ہی اپنیاں سوچاں دی حد تائب دے نال نہ میچے۔ پھٹ گئے دے وین روا سمجھے، سد تائب دے نال نہ میچے۔ محسن بھائی۔ اور رکھے لانگھر سر تے لفظاں دی لد تائب دے نال نہ میچے۔ اوہدے مگر کھلو کے قد کر لے، قد تائب دے نال نہ میچے۔ واہ سیال واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ کوئی بھل کے ہی اپنیاں سوچاں دی حد تائب دے نال نہ میچے۔ پھٹ گئے دے وین روا سمجھے، سد تائب دے نال نہ میچے۔ اسد بھائی۔ واہ صاحب واہ۔ اور رکھے لانگھر سر تے لفظاں دی لد تائب دے نال نہ میچے۔ اوہدے مگر کھلو کے قد کر لے، قد تائب دے نال نہ میچے۔ واہ سیال واہ، واہ سیال واہ۔ اور اک ہور خیال خان جی ویکھنا ہے کہ روح روح دے نالوں پھٹیا ہی نہیں، کیوں آکھاں روح مضروب اے۔ روح روح دے نالوں پھٹیا ہی نہیں، کیوں آکھاں روح مضروب اے۔ تھاں طلب آفتاب دوئے ہی مارے، ہووے طالب یا مطلوب اے۔ تے میں ہسڑ کے کہیں پاسے کیوں ویکھاں، اکھ صورت تے منسوب اے۔ او ودا اجن وی ٹرنا چانن تے، کیویں من لئیں تائب غروب اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ روح روح دے نالوں پھٹیا ہی نہیں، کیوں آکھاں روح مضروب اے۔ تھاں طلب آفتاب دوئے ہی مارے، ہووے طالب یا مطلوب اے۔ شاباش، شاباش، شاباش۔ تے میں ہسڑ کے کہیں پاسے کیوں ویکھاں، اکھ صورت تے منسوب اے۔ او ودا اجن وی ٹرنا چانن تے، کیویں من لئیں تائب غروب اے۔ مہربانی جی۔ واہ واہ۔ مہربانی جی۔ استاد جی، اک ہور شعر ویکھنا جی، خصوصاً استاد الشعراء مہر جعفر انجم جٹیانہ صاحب، تہاڈی نذر جی، جناب دی جھولی اچ شعر رکھدا پیا۔ خشبوئیں دے شوق توں عطراں نوں نہ پھوڑ چنبیلیاں وچوں۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش، شاباش۔ خشبوئیں